کراچی غریب دے بالاں کتے کھیر دا حصول بھی مشکل کمشنر کراچی کھیر دی قیمت 1.9 روپے دا اضافہ کرتا نمی قیمت 94 روپے فی لیٹر مقرر نوٹیفیکیشن جاری دو وڈیاں دی طویل بیٹھک وزیراعظم تے چیف جسٹس دی دو گھنٹے ملاقات سپریم کورٹ دا اعلامیہ جاری ملاقات وزیراعظم دی درخواست تے تھئی حکومت دی عدالتی نظام وچ بہتری سان کے تعاون دی یقین دانی چیف جسٹس آدن عدلیہ آئینی ذمہ داریاں جاری رکھے سی حالات میں ایسے ملاقاتیں وزیراعظم کے ساتھ چیف جسٹس کی یہ کوئی بڑی بات نہیں ہمارے زمانے میں بھی ہوتی نہیں ہے وہاں پہ کیسز بھی چل رہے ہیں نیب میں کیسز بھی چل رہے ہیں آج کی ملاقات شکوک اور شبہات میں مزید اضافہ کرے گی کوئی رزلٹ نہیں دے گی وزیراعظم چیف جسٹس ملاقات چہ مگویاں شروع اپوزیشن لیڈر خورشید شاہ آدن ملاقات غیر معمولی کہنی خاص وقت تھے حکومت دے خلاف کیسز چل دے پن شکوک و شبہات اچ اضافہ تے سی ملاقات دا لیگی قیادت دے خلاف عدالتی فیصلہ نال کوئی تعلق کہنی صادر رفیق دا جوابی رد عمل غلط رنگ دیوان والے ملک تے رحم کرن شمالی کوریا دے سپریم لیڈر دا خفیہ دورہ چین چینی صدر شی جن پنگ نال ملاقات کم جونگ ان آدھن ایٹمی ہتھیاراں دے خاتمے سانگے پر آزمو جنوبی کوریا تے امریکہ خیر سگالے دے نال جواب دے ون ٹرمپ نال ملاقات دی خواہش بھی ظاہر کر دی امریکہ ملاقات کو زیادہ تو زیادہ دباؤ دی پالیسی دا نتیجہ قرار دیتا